السلام علیکم جام سجاد عرف سجو کراچی دے رہن والے تواڈے نا شاکر سجاباد دی دا ایک دوڑا کرن دے پے ہیں سن سو انجوائے کرے سو لالا سجاد بھائی کہ اعتبار نہ کر انہاں سونیاں تے اج کچھ ہوندن کل کچھ ہوندن موزور مزاج دے مالک ہن گھڑی کچھ ہوندن پل کچھ ہوندن انہاں حسن دیاں بھریاں بوتلاں دے تل کچھ ہوندن گل کچھ ہوندن ہن شاکر مثل کرہیاں دی پھل کچھ ہوندن پھل کچھ ہوندن جی کو اگا شیئر کرے سو صحیح مہربانی سجاد بھائی سارا پروگرام سن دے سونا سارا چینل بھی دے دے سونا مہربانی بڑی مہربانی جناب دی اللہ تاکو خوش رکھے پردیس چوے آنکھ پھڑ کے پئی پھڑ کے دل دھڑکے نہ ہنجھ نہیں آندی اے دکھ دی تار چوہیں پاسوں کھڑ کھڑ کے نہ ہنجھ نہیں آندی تیرے ہجر فراق دی جگر دے وچ بھا بھڑکے نہ ہنجھ نہیں آندی ہاں جی شاکر عرق لہو دا ہے لہو بڑکے نہ ہنجھ نہیں آندی